حضور شہید ہی نہیں ہو سکتے تو حضور شہادت ونڈن کے میں اندے واسطے ایک حدیث سمجھیندی ہے کہ حضور نے فرمایا انما فاطمہ بے شک جیڑی فاطمہ ہے میری بیٹی بدعۃ منی، اے میرا جسم دا ہی ٹکڑا ہے، اے کوئی علیحدہ وجود نہیں، محمد دے جسم دا ہی ٹکڑا ہے فاطمہ، تے فاطمہ دے جسم دے ٹکڑے ہیں حسن تے حسین۔ حسن شکل دے اعتبار نال، چہرے دے اعتبار نال حضور دے مشابہ، حسین جسم دے اعتبار نال حضور دے مشابہ۔ کمر تو کوئی بندہ حضرت امام حسین نو ویکھیا تے آندا ہی محمد جاندے پے، سامنےوں حضرت حسن آمدے پے ہوویں نا، انہاں نو کوئی بندہ ویکھیا تے آندے ہیں انج لگدا ہے ہو بہو حضور تشریف لا رہے ہیں۔ ہن شہادت دیاں دو قسماں، ایک مخفی ایک جہری۔ مخفی شہادت ہوندی ہے جیڑی بغیر جنگ دے ہوے، جہری شہادت ہوندی جیڑی جنگ نال ہوے۔ حضرت امام حسن نو جنگ دے وچ نہیں، زہر دے کے گھر دے وچ شہید کیتا گیا۔ مخفی شہادت کیندا حصہ ہوئی امام حسن دا۔ امام حسین نے کربلا دے وچ گھوڑے تے بہ کے جہاد کیتا ذوالفقار تلوار دے نال تے جہری شہادت لئی۔ ہن حسن دا چہرہ حضور دا چہرہ، امام حسین دا جسم حضور دا جسم۔ حضور فرماتے ہیں انما فاطمہ بدعۃ منی، فاطمہ میرے جسم دا ٹکڑا، ایندے جسم دے دو ٹکڑے حسن تے حسین۔ ایک شہادت مخفی ایک شہادت جاری۔ میں محمد دی شہادت حسن دے وچ مخفی شکل دے وچ، حسین دے وچ جاری شکل دے وچ اسی دوویں مکمل ہوئے، محمد دی ذات مکمل ہو گئی۔ حضور دے دامن شہادت امام حسین دی وجہ تو آئی، تاں فرمائے انا من الحسین۔ یہ نقطہ انہوں نے آکے ایک علیحدہ تقریر اس تے کرے سا، لیکن اتھے صرف اشارہ کردہ پیا کہ حضور نے شہادت پوری امت نو ونڈی، کیونکہ حضور دی جگہ تے صدقے دے طور تے امام حسین نے کربلا دے وچ جاری شہادت دیتی۔ اس پاروں اے شہادت دنیا دے وچ اور کوئی ایسی ہے ہی نہیں۔ ہر بندہ شہید ہوندہ ہے، اپنی شہادت پیش کرتا ہے۔ حسین واحد بندہ ہے، بظاہر تا حسین شہید ہو رہے ہے لیکن شہید دا نام مل رہا ہے۔ ایک نبی دی شہادت ایک غیر نبی دے ذریعے ایسا انوکھا روحانی دنیا دا واقعہ ہے۔ اس پاروں جو انفرادیت کربلا دی ہے وہ کسی اور شہادت دی نہیں ہو سکتی، کیونکہ کدی کوئی کسی نبی دی جگہ تے قربان نہیں ہویا۔ یہ ہے تا ظاہری طور تے جاری طور تے حسین دی شہادت، حقیقتاً اے حضور دی شہادت ہے، جن دی وجہ تو حضور نو شہادت دا اللہ نے قرآن وچ حضور نو شہید فرمایا۔ اور حضور شہید تا نہیں ہوئے لیکن حضور دے نام وچ نہ شہید۔ اے تیسری وجہ ہے۔ ہن چوتھی وجہ ہے کہ تمام شہادتاں جتنیاں بھی دنیا چ ہوئیاں انہاں دی خبراں شہادتاں تو بعد آمدیاں۔ اے دنیا دی واحد شہادت ہے کہ حالی امام حسین جمے بھی نہیں تا خبر آ گئی۔ ہن دسو ایسی انفرادیت بھی ہو سکتی ہے کہ حضور دی چچی نو بی بی فاطمہ چھوٹے جہن والی، حضور دی چچی نو خواب آیا تے آئے حضور کول تے بڑے پریشان، عرض کیتی حضور بڑا عجیب ڈراونا خواب آیا ہے کہ خواب وچ ویکھیا کہ تسی بیٹھے ہو، کسے نے تواڈے جسم دا ایک ٹکڑا کٹ کے میری جھولی وچ پا دیتا ہے۔ میں تو حضور بڑی ڈر گئی ہاں۔ حضور نے فرمایا چچی اندے ڈرن دی کوئی گل نہیں، یہ تے بڑے نیک فال خواب ہے۔ فاطمہ دا ایک بیٹا ہو سی جن دا نام حسین ہو سی، ان دی پرورش تیری گود وچ سی۔ اے آپ نے فرمایا تے پھر آپ ہچکیاں لے لے کے رومن لگ گئے۔ حضور نے چچی نے پوچھا روندے کیوں ہو؟ آپ نے فرمایا کیا تینوں پتہ ہے چچی، میری ہی امت دا ایک گروہ جیڑا کہ کلمہ پڑھ دے ہو سن، میرے اس بچے نو ریت دے صحرا دے وچ قتل کر دے۔ حضرت ام سلمہ دی حدیث تھوڑے سامنے بیان کیتی کہ آپ نے فرمایا ام سلمہ میں او مٹی مینوں جبریل نے لے آ کے دیتی ہے، وہ مٹی حضور نے حضرت ام سلمہ نو دے دیتی آئی تے فرمایا ام سلمہ اے اپنی کھڑکی دے وچ رکھ لا، اس مٹی نو ویندی رہے، جس دن اے مٹی سرخ ہو گئی سمجھ لمے حسین شہید ہو گئے۔ حضرت ام سلمہ فرمائندے میں روز صبح اٹھ کے کمبدے دل دے نال جدن بھی حسین باہر جاندے آئے مدینہ تو اس شیشی نو ویندی آسوں کہ کدائیں ان دے وچ خون تا نہیں آ گیا۔ ہن اتنے ایک لطیف نکتہ میں تھوڑے کو پوچھنا، حضور دی تک کئی ازواج مطہرات آئے، حضور نے شیشی ام سلمہ نو کیوں دیتی؟
غور کرو نا، ذہن بھی بیدار کیتے کرو. حضور دی تمام امہات دے وچوں حضور نے اے شرف کہ حضرت امام حسین دی شہادت دی علامت ام سلمہ نو کیوں دیتی؟ انہاں لوگاں واسطے جنہ دا خیال ہے، یہ حضور جواب دیندے پین اپنے عمل نال انہاں لوگاں دا جنہ دا خیال ہے کہ حضور نو علم غیب کوئی نہیں. کیویں جواب دیندے پین کہ کربلا 61 ہجری دے وچ ہویا ہے، 61 ہجری دے وچ حضور دی تمام ازواج دا وصال ہو چکے آئی سوائے ام سلمہ دے. نگاہ نبوت نہ صرف حسین نو اپنے 50 سال بعد شہید ہونا ویندی پئی آئی، بلکہ اے بھی ویندی پئی آئی کہ میری تمام بیویاں بھی وصال شدہ ہو سے، اگر بیوی کوئی زندہ ہو سی تو ام سلمہ ہو سی. اس پر وہ اس نو شیشی دیتی. دیکھو ایک گل دے وچوں پیارے لوگاں دے تذکرے کیا ہون دین، کدوں گل نکلی تے کدے چلی گئی. حضرت انس فرمیندے ہیں ساڈے چ عام مشہور آئی صحابہ دے وچ کہ حسین نو کربلا دے مقام تے شہید کر دیتا جاسی. حضرت عبداللہ ابن عباس فرمیندے ہیں حضور نے اتنا عرصہ پہلے سانو فرمایا ہے کہ لوگو 60 ہجری دی دہائی تو پناہ منگیا کرو. جس ویلے حکومت لونڈیاں دے ہاتھ اوباش جواناں دے ہاتھ آ جاسی 60 صدی دے آخر تے 60 ہجری دے آخر تے میرا بیٹا حسین کربلا دے مقام تے قتل کر دیتا جاسی. حضرت ابو ہریرہ آندے میں روز صبح اٹھ کے اللہ تعالیٰ کو پناہ منگنا کہ 60 ہجری دا سورج میں نہ ویکھا. تے اوویں ہی ہویا 60 ہجری دے اوائل دے وچ یزید تخت نشین ہویا، 60 ہجری تو بعد 61 ہجری دے شروع دے وچ امام حسین شہید ہو گئے. حضرت علی لشکر دے نال عراق پہنچے، جس ویلے کربلا دے میدان دے وچوں گزرے تے آپ رک گئے، اپنا گھوڑا روک لیا تے فرمایا لوگو اس جگہ دا نام کی ہے. ایک سپاہ سالار گیا دسیا کہ حضور اس جگہ نو تف آندے. پھر ایک اور نو بھیجیا اور پوچھ کی نہ ہے، پوچھا کہ جی فلاں قبیلہ اس جگہ نو کربلا آندے. اس ویلے حضرت علی نے فرمایا کہ لوگو رک جاؤ، ہے اس میدان نو پہچان لو، اے میدان کربلا ہے. اتھے اہل بیت دا ایک قافلہ اج تو کئی سال بعد رک سی. ایتھے انہاں دی اٹھنیاں بنیاں جاسن، اس جگہ تے انہاں دے گھوڑے بننے جاسن، اس جگہ تے انہاں دے خیمے لائے جاسن، اس جگہ دے اتے کچاوے رکھے جاسن اٹھاں دے، اس جگہ تے انہاں اتے تیر وسائے جاسن تے اس جگہ تے میرے حسین دی گردن تے تلوار چل سی. تے جس دن حسین دی گردن تے تلوار چلی لوگو علی دی گل یاد رکھے ہے، اس دن آسمان بھی روسی تے زمین بھی روسی. ایک روایت دے وچ آندا ہے حضرت علی نینوا دے گرد و نواح دے وچ پہنچے. نینوا بڑی بڑی تہذیب آئی اس ویلے دی. آپ نے فرمایا کہ مینوں میرے محبوب رسول نے دسیا آئی کہ حسین فرات دے کنارے پیاسا شہید کیتا جاسی. ہن دسو کوئی ایسی شہادت ہے کہ حالی جس نے شہید ہونا وہ پیدا بھی نہیں ہویا، شہید جس نے ہونا نظر بھی نہیں آ رہا، ان دی خبراں 60 سال پہلے دیتیاں جا رہی ہیں. اس پاروں جو کربلا دی انفرادیت ہے، جو شہدائے کربلا دی نوعیت ہے، حالات واقعات دی وجہ تو وہ اتنی عجیب ہے کہ کوئی اور شہادت اس دا مقابلہ کر ہی نہیں سکتی کہ اتنا عرصہ پہلے. تے پھر حدیث دے وچ آندا ہے پنجویں وجہ اس دی انفرادی، چھویں وجہ انفرادی ہومن دی تے عجیب ہومن دی اے ہے کہ حدیث دے وچ آندا ہے حضور نے فرمایا جس ویلے کوئی شہید ہوندا ہے اللہ تعالیٰ اس ویلے فرشتیاں دا نزول فرمائندا ہے. شہید حالی ان دی جان نکلی نہیں ہوندی، روح نکلی نہیں ہوندی، فرشتے انہوں تے نازل ہوندے تے آ کے فرشتے انہوں دا مقام آخرت وکھائندے. فوت ہومن تو پہلے شہید دے خون دے قطرے زمین تے لگن تو پہلے ان دی مغفرت بھی انہوں خوشخبری دے دیتی جاندی ہے. فرشتے ان دا خوف بھی دور کر دیندے ہیں تے انہوں ان دا مقام بھی دکھا دیتا جاندہ ہے. کئی درجن فرشتے ایک شہید دے واسطے آسمان تو لاندے ہیں. یہ تمام شہداء دی کمال ہے. لیکن حسین وہ واحد شہید ہے جن دا کمال اے ہے کہ حسین دا خوف دور کریں، اس نو دلاسا دیون، انہوں ان دا مقام وکھاون. کوئی فرشتہ نہیں آیا بلکہ امام المرسلین خود آئے، کسی اور شہید دے واسطے ہی نہیں. حضرت عبداللہ ابن عباس فرمائندے ہیں کہ جس دن حسین شہید ہوئے
میری اونگھ لائی، میری اکھ لگ گئی، خواب میں میں کیا حضور گرد آلود کپڑیاں دے نال پریشان پھر دے بدیں۔ میں پوچھا حضور کیوں اتنے پریشان ہو؟ آپ نے فرمایا میرے حسین نو ظالمہ نے قتل کر دیتا۔ میں سارا دن کربلا دے وچوں ابن عباس شہدائے کربلا دے خون نو اس شیشی اچ اکٹھا کریندا ودا، تے اون دے 72 تو بھی زیادہ شہداء دا خون میں اس شیشی دے وچ اکٹھا کر لیا۔ اس دے تے بعض لوگوں نے اعتراض کیتا مسلمان بھی عجیب قوم ہے بھئی، خواب دی گل تے ایک اعتباری استعاری گل ہوندی ہے۔ ایک صاحب نے کتاب لکھ دیتی کہ جی یہ حدیث ہی غلط ہے، ایک شیشی دے وچ حضور 72 شہیداں دا خون کیویں اکٹھا کر سکدے ہیں؟ اے بھی مسلمان عالم دی گل ہے۔ ذرا بغض اہل بیت دیکھو، حالانکہ حضور نے فرمایا ہے کہ من ابغضنا اہل البیت فہو منافق۔ اے مسرد احمد ابن حنبل دی روایت انہوں بیان کردہ پیا، سکہ روایت، 60 تو اتے صحابی راوی ہیں اس روایت دے کہ جس نے میرے اہل بیت دے نال تے میرے نال بغض رکھیا وہ بندہ منافق ہے۔ اے عالم لکھ دے ہیں یہ کیویں ہو گیا کہ ایک چھوٹی جی شیشی ہے 72 تو بھی، کیونکہ شہدائے کربلا 72 نہیں 100 تو بھی ہوتے ہیں، 144 تک انہاں دی تعداد آئی ہے۔ 72 جنگ جو ہیں جے جنگ کر سکتے ہیں، باقی سارے اتنے چھوٹے ہیں جنگ کرنے دے قابل بھی کوئی نہ ہے۔ لکھ دین عالم صاحب کہ ایک شیشی دے وچ خون کیویں اکٹھا کر لیا 72 جنگ جوؤں دا؟ بھائی تسی بھول گئے یہ محمد عربی دے ہاتھ ہیں، اے او ہاتھ ہیں کہ تبوک دے موقع تے ایک چرنا آئی انہوں ہاتھ لایا، 1400 صحابہ نے پانی بھی پی لیا، وضو بھی کر لیا۔ ایک پیالہ آئی پانی دا اون دے وچ انگلی جو پائیاں تے 40 صحابہ نے سیر ہو کے وہ پیالہ پی بھی لیا تے پھر بھی پیالہ بھریا دا بھریا۔ اے کسی عام بندے دے ہاتھ نہیں، محمد عربی دے ہاتھ ہیں۔ او چاہے تے ایک شیشی ہے پوری کائنات دے شہداء دا خون کٹھا کر لوے۔ اے فضول اعتراض۔ ام سلمہ دین کہ جس دن شہید ہوئے حسین، میں حضور نو خواب وچ ویکھیا، حضور دی داڑھی مبارک دے اتے مٹی آئی، حضور دے چہرے دے اتے سارا گرد لگیا ہویا آئی، تے حضور دی اکھاں دے وچوں آنسو رواں ہیں جن دے نال او مٹی آنسو اکھاں دے ہیٹھوں دھویجی ہوئی آئی۔ میں پوچھا حضور کی ہویا؟ تے فرمایا اج جیڑا میں تینوں دسیا آئی کہ حسین نو قتل کیتا جاسی، اج حسین قتل ہو گیا۔ اٹھ او شیشی نو ویکھ، اون دی مٹی ہن لال ہو چکی ہے۔ اٹھ کے ویکھیا تو شیشی لال ہو چکی ہے۔ اس پروں اے انفرادیت ہے شہدائے کربلا دی کہ انہاں دی شہادت دی خبراں بعد وچ نہیں، انہاں دی پیدائش تو بھی حسین دی 60 سال پہلے ان دی خبر دیتی جا رہی ہے۔ اس پروں ایسی کوئی اور شہادت ہے ہی نہیں۔ دیکھو چھوٹی جی گل تو کتنے رخ نکل دے ہم دے تاں اے کربلا دا واقعہ ساڈے ذہناں دے وچ ہمیشہ تازہ رہا۔ ہن ٹھنڈ لگدی پئی مینوں، تانوں بھی لگدی پئی ہو سی، ہل دل تا ہائی 2-3 اور لطائف بیان کرا، لیکن ٹھنڈ بڑی لگن لگ گئی ہے کیونکہ شام ڈلدی پئی ہے۔ لیکن ایک گل تانوں میں کر دیواں، ہن شام ہوندی پئی ہے، بلکہ اے آیت بھی اللہ دی ویکھ لو، ابن سیرین تے جلال الدین سیوطی دی دوواں دی کتاب تو تانوں دسینا۔ اے ویکھو تسی، تانوں نظر آندا پیا سورج جدے ڈبدا ہے تسی ویندے ہو شفق دے اوتے لال رنگ دی سرخی ہوندی ہے۔ تانوں پتہ ہے کہ 10 محرم جمعے دے دن جس دن امام حسین شہید ہوئے اس تو پہلے یہ سرخی آسمان تے کدی نہیں ہوندی، یا روشنی ہوندی آئی یا سورج ڈھل جاندا ہے۔ ابن سیرین آندے ہیں جس دن حسین قتل ہوئے اللہ نو اتنا غیظ و غضب آیا کہ اللہ تعالیٰ نے اپنے غصے دے اظہار دے طور تے اس شفق دے ویلے لال سرخی دے دیتی۔ حقیقتاً اے شہدائے کربلا دی یاد ہے جڑی قیامت تک ہر بندہ ویکھ سی۔ اہل سنت والجماعت دے علماء دی کتاباں تو میں تانوں دسیندا پیاں، میں کوئی ایک بھی ایسی گل نہیں کیتی جڑی کسی ہور مسلک دے کتاباں دے وچوں لئی ہوئے۔ اس پاروں ایک کربلا اتنی غم و اندوہ تے اتنی عجیب و غریب داستان ہے، ان دی اتنی انفرادیت ہے، اکلا ہی واقعہ ہے، اس دے نال دا ہور کوئی واقعہ ہے ہی نہیں۔ اس پاروں قیامت تک اس کائنات دے چپے چپے دے اتے
کیونکہ نہ صرف انسان بلکہ بی بی ام سلمہ ام المومنین فرمائندے ہیں کہ جس دن حسین دے شہادت ہوئی لوگ تو روئے، اس دن ساری دنیا دے جنہ نے بھی ماتم کیتا۔ اس پروں اے کربلا دا واقعہ اس پروں بھی عجیب و غریب ہے کہ وہ واقعہ ہے کہ اللہ دی مخلوقات جیڑیاں ہیں وہ بھی ماتم کنا ہیں اس کربلا دے اوپر۔ واخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔